بسم اللہ الرحمن الرحیم جڑا بندہ علی دے نام دے اوتے نہ حق چاہے خدا کرے پھر کدے حق چاہن جو کرو ہی نہ نعرہ حیدری این پتہ لگے نا یار تسی کی شے میں خدا دی قسم چک کے آکھن لگا کو پیر بھی بیٹھا ہوئے نا تے مولا علی دے نام دے متھے تے وٹ پاوے میں یزید لگدا ہے کوئی مولوی ہوگا نا ابو جہل دا پٹھا لگدا ہے انہوں دا پٹھا کی شے ہوئی مولوی ہو یا پیر ہوئے جتی دے تھلے جڑا علی کو اسی مولوی چھڑ دیں گے پیر چھڑ دیں گے علی تری نہ چھڑیں گے جدا اے موڈ ہوئے میرے نال صرف وہ بولے ایسا کلمہ پڑھیا مدینہ دے تاجدار دا کسی مولوی شوی دا کوئی نہیں پڑھیا اسی نوکر